بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر غم مغرق، خذ یدی سہل لنا اشکالنا۔ اس رباعی دا قبلہ نظامی صاحب علیہ الرحمہ نے ترجمہ کیتا۔ اوہناں دے کلام توں ہی میں اپنی گفتگو دا آغاز کرنا کہ اللہ پاک دے پاک نبی جی، اللہ پاک دے پاک نبی جی، ساڈے حال تے نظر اک پاؤ۔ اللہ پاک دے پاک نبی جی، ساڈے حال تے نظر اک پاؤ۔ سوہنے رب دے سوہنے نبی جی، فریاداں تے کرم کماؤ۔ تے غم دے بھرے سمندر اندر ساڈیاں آساں بنّے لاؤ۔ آقا ساڈی مدد کرو تے مشکل نوں آسان بناؤ۔ سامعین محترم، میں سب توں پہلے شکریہ ادا کرنا واں انکل مدثر اقبال بٹ صاحب دا، جنہاں نے بڑا سوہنا پروگرام ارینج کیتا، اور جنے وی ایتھے مہمان آئے، بابا نجمی صاحب، ڈاکٹر پروفیسر کلیان سنگھ صاحب اور ڈاکٹر مفتی محمد ضیاء الحسنین صدیقی صاحب اور رانا محمد تنویر ریاض صاحب، ارشاد احمد بھٹی صاحب اور جتنے وی، اور میری دعوت تے محمد اکرم قلندری صاحب تشریف لیائے، میں ایہناں دا شکریہ ادا کرنا، تمام آن والے ساتھیاں دا شکریہ ادا کرنا واں۔ سامعین محترم، نعت لکھنا اک بڑا خاص فن اے۔ اوہ سرکار دی عطا دے نال ہی فن حاصل ہوندا اے۔ نظامی صاحب نوں اس فن تے بڑی کمال مہارت حاصل سی۔ اوہ راتاں نوں اٹھ اٹھ کے سرکار دیاں نعتاں لکھدے سن۔ میں چند دن پہلے اوہناں دی ڈائری دیکھ رہیا سی جیہدے تے اوہ نعتاں لکھدے سن، اور نعتاں دے اپر ٹائم اور ڈیٹ وی لکھی سی۔ کسے نعت دے اپر رات 1 وجے the time لکھیا اے، کسے نعت دے اپر رات 2 وجے the time لکھیا اے، کتے 2:30 وجے دا، 3 وجے دا۔ گو کہ اوہ اپنی نیند مکمل کر کے نماز تہجد توں بعد جیہڑا پہلا کم کردے سن، اوہ سرکار دی نعت لکھدے سن۔ اور ایہہ خاصہ اوہناں نوں اللہ تعالیٰ دی طرفوں عطا اے۔ مینوں اک دن کہندے کہ اوہناں نے اس چیز دا ذکر اللہ سوہنے دے 99 ناں دے وچ وی کیتا کہ کہندے کہ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ دے وچ بیٹھے سن۔ کہن لگے، یا رسول اللہ، مینوں اجازت فرماؤ کہ میں کچھ نعت لکھی اے تہاڈی شان دے وچ، میں سنانا چاہنا۔ حضرت حسان بن ثابت نوں جدوں اجازت ملی، آپ نے سنا دتی تے صحابہ کرام سارے اکٹھے ہو کے کہندے، حسان، توں کس طرح لفظ اکٹھے کرنا ایں، کس طرح توں لفظ جوڑنا ایں، شعراں دے وچ توں پرونا ایں؟ تے ایہدا جواب سرکار نے دتا۔ سرکار نے خود ایہدا جواب دتا۔ کہندے کہ تہانوں نہیں پتا کہ حسان جدوں میریاں نعتاں لکھدا اے، ایہدی کنڈ دے اتے جبریل دا ہتھ ہوندا اے، ایہدی کنڈ اتے جبریل دا ہتھ ہوندا اے، تے ایہہ فیر ایہنوں خاص مدد حاصل ہو جاندی اے کہ اوہ میریاں نعتاں لکھدا اے۔ بٹ صاحب بڑے محترم، جدوں وی ذکر کردے نیں، فرماندے نیں کہ مینوں دو ہستیاں نے بڑا ہی متاثر کیتا، اک حمید نظامی تے اک حفیظ تائب صاحب۔ ایہہ دو ہستیاں نیں، بٹ صاحب اکثر ذکر کردے نیں۔ نظامی صاحب اپنی کتاب نعلین مبارک تیرے وچ، جیہڑی 2013 دے وچ اوہناں نوں اس کتاب نوں اول انعام حاصل ہویا اور اس ویلے دے وزیر اعلیٰ شہباز شریف نے الحمرا ہال دے وچ نعلین مبارک تیرے نوں اول انعام پورے پنجاب دے وچوں دتا۔ اوہدے وچ لکھدے نیں کہ اونج تاں حفیظ تائب ہوراں نال لاہور دے کئیاں مشاعریاں دے وچ ملن دا شرف حاصل ہویا، پر جدوں اسرار زیدی صاحب ہوراں میری اک کتاب دی تقریظ لئی حفیظ تائب ولے بھیجیا، اوہناں دے در دولت میں حاضری دتی، خصوصی ملاقات دا شرف حاصل ہویا۔ میرا سارا کلام پڑھیا تاں آکھن لگے، تسیں اپنے استاد محترم الحاج اصغر علی اصغر صاحب وانگ اک عوامی شاعر جے، تے تہاڈی کتاب تے لکھن واسطے مینوں کجھ ویلا چاہیدا اے، پر میں ہنے ہی ادھے گھنٹے بعد، 1 گھنٹے بعد مدینہ شریف جا رہیا واں، میری فلائٹ اے۔ کجھ چر بعد میں اجازت طلب کیتی، کہن لگے، ظہر دی نماز تسیں کتھے پڑھو گے؟ میں عرض کیتی، کسے مسیتے پڑھاں گے، کسے مسجد وچ پڑھاں گے۔ کہندے، نہیں۔ کہن لگے، میرے نال تسیں نماز پڑھو۔ فیر میں اپنی قسمت تے ناز کرنا شروع ہو گیا کہ حفیظ تائب صاحب ہوراں دے نال اک نماز مل جائے گی۔ اوہناں دو جائے نماز وچھا دتے تے مینوں کہن لگے، میرے ول دھیان کر کے کہن لگے، "تسیں جماعت کراؤ تے تسیں ثنا خوانِ مصطفیٰ جے۔" میرا نہ چاہندے ہویاں وی اوہ تکبیر پڑھنا شروع ہو گئے۔ میری اکھیاں تر ہو گئیاں۔ اوہناں دا فیض میرے لوں لوں وچ سما رہیا سی۔ نماز توں بعد اجازت چاہی تے کہن لگے، "روٹی نہیں کھا کے جاؤ گے؟" تے میں آکھیا، "نہیں جی، میں اجازت طلب کراں گا۔" آکھن لگے، "آہو جی، دال جو پکی اے، تاں تسیں نہیں کھانی۔" تے میں دست بدستہ عرض کیتی، "حضور، میں تہاڈے نال ہی کھانا کھاواں گا۔" تے اوہ میرے استادِ محترم الحاج صوفی اصغر علی اصغر صاحب تے دادا استاد الحاج حافظ محمد حسین حافظ صاحب اور میرے پیر و مرشد الحاج سید سردار عالم شاہ گیلانی سیالوی، اوہناں دے خاص کرم اے کہ میں ایہناں جیہیاں ہستیاں دے وچ میری ملاقات دا شرف حاصل ہویا اے۔ اوہ آخر وچ میں اک چیز دا ذکر کراں گا کہ اللہ والے، میں سنیا سی کہ اللہ والے خواباں وچ آ کے اپنے حال احوال دسدے نیں اور اپنے گھر والیاں دے، اپنے سنگیاں دے، اپنے بیلیاں دے وی حال احوال معلوم کردے نیں اور دسدے نیں آ کے۔ 2 مہینے پہلے اک میرے دوست نیں، ابو جی دے دوست نیں، ممتاز پٹواری صاحب، اوہ آئے ہوئے نیں۔ اوہناں نوں خواب آیا، کہن لگے کہ حاجن نے ساگ بنایا اے، تسیں بٹ صاحب واسطے لے کے جاؤ۔ اوہ کہن لگے بئی جناب، میں کس طرح لے کے جاواں گا، میرے کول تاں کوئی کنوینس نہیں ہیگی۔ کہندے، سید نے گڈی لئی اے، اوہدے تے جانا تے بٹ صاحب نوں ساگ دے کے آنا۔ میں ایہہ کہنا واں کہ بٹ صاحب دے نال اوہناں دا مرن توں بعد وی تعلق قائم اے اور بٹ صاحب دے نال بہت زیادہ، بہت زیادہ اوہناں دی رفاقت اور رقابت جیہڑی ہیگی اے، اوہ ایہدے وچ نظر آندی اے۔ آخر وچ میں اوہناں دے جیہڑے تن چار شعر نیں، میرا خیال اے ایسے گل وی اوہناں لکھے نیں کہ ایہہ شعر میرے مرن توں بعد میری قبر تے لازمی لکھیا جے۔ اوہ شعر کی نیں کہ عشق دے پیچے پیچے آں، تیرے ہوئے لٹیچے آں۔ عشق دے پیچے پیچے آں، تیرے ہوئے لٹیچے آں، ہالے شاماں باقی نیں، ہالے اسیں ہنڈیچے آں۔ تے چپ چپ روئے فیر وی اوہدے کناں وچ سنیچے آں۔ چپ چپ روئے فیر وی اوہدے کناں وچ سنیچے آں۔ ایسا عشق نے راہ لایا، منزل کول گویچے آں۔ ایسا عشق نے راہ لایا، منزل کول گویچے آں۔ اور زندگی عشق دے ناویں لائی، زندگی عشق دے ناویں لائی، تیرے ناں لکھیچے آں۔ اسیں تے سکھ سواون لئی منجیاں وچ انیچے آں۔ اسیں تے سکھ سواون لئی منجیاں وچ انیچے آں۔ تے شکر نظامی رب دا اے، شکر نظامی رب دا اے، بے فکرے دفنیچے آں، بے فکرے دفنیچے۔